کوئی نبی کا نین بنیا دعوے ربی نبوت دے کئی کر گئے میں کو بات ماندا نور لین بنیا حسین بنیا جدوں دا آدن تیرین بنیا کوئی دیرے خاطر تے بنے یارو اس واسطے نہیں جے حسین بنیا جناب امام حسین علیہ السلام بچری مدینے وچ کلی سبرا بی بی پاک سبرا مدینے دیا گلیاں وچ بیٹھی کدی انہاں راواں تے آ جاندی جتھوں قافلہ الوداع کیتا سی ملک اکبر علی سنا رہا ہے منڈی کاموں کے مڈیالا پنچ والا تو بی بی پاک سگرا انہاں کڑیاں نوں آکھدی بہناں لیاؤ میں تہاڈے ویراں نوں کھڈاواں انہاں کہہ جا نہیں ساڈے وچ بنے ہو جا سانوں انج لگدا جویں تو پراواں موئی ہو گئی سگرا اسی تینو اپنے ویر پڑھائیے سن بھی اپنے وانگوں کرنا چاہنی ہے جناب بی بی پاک رون لگ پا یا اللہ میں پراواں موئی تے نہیں سا کڑیاں آخدیاں شاید میں ہو ہی نہ گئی ہوا وہ کڑیاں کی آخدیاں جناب بی بی پاک کی فرما دے او کڑیاں جا دل ملے اپنے ویران کھڈاوندیاں بلاوے او نہیں فرمایا میرا وعدہ پورا ہے میں اپنی بہن ویکھ لئیے جناب
جناب علی اکبر شہید ہو گئے میدان کربلا تو بی بی پاک آگدی میرا ویر آئے گا تو میں اسمو بلانا ہی نہیں آپ یہ بھئی میں نہیں بلانا پاوے پیارو بلاوے دا اون سانگی تے میرا ویر مڑ مڑ مناوے دا رفا آواز دینے
ਪਿਆ ਬਨ ਗਏ ਪੈਗੰਬਰ ਪੱਟੀਆਂ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਯਾਰ ਡੋਰਾ ਯਾਰ ਤੇ ਸੱਟੀਆਂ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਨੀਚ ਲਾਮ ਦੀ ਬੱਤੀ ਤੇ ਹੁਸੈਨ ਨੇ ਕੋਟ ਉਤਾਰਾ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਇੱਕ ਬੱਚਾ ਕੁਰਬਾਨੀ ਦਿੱਤਾ چولے بنا کے بیٹھی میں اپنے ویر نو پہناواں گی کرما ماری نو ایک گل دا کوئی پتا نہیں اے نہیں تو قبراں کھادا تیر تڑھا نے لوکو اے نہیں تو قبراں کھادا تیر تڑھا ਕਾਸਮ ਨੂੰ ਮਾਰ ਕੱਟਿਆ
ਕਬਰਾਂ ਬਾਬਲ ਮੇਰੇ ਦਿਨੋ ਕਦੇ تلوار ادھروں ویکیا برکے پوچھا سوار آؤں دے پیا تو بی بی آواز دیندی ہے پئی وے بابا اگان آیا وی او چپ کر گئی آ تھی دہرا دی تے جدو لوک تمامیاں ستے سردار پردیا دی تے کو پہرا دیندی آ بتے او کوئی پُر کے پا سوار اک نظر پیاسو تے کچھ بے جا دے اُتے اگانا آیا وی بندے رب دے
تے جان بچر ننگے پھر دی او لاشم سوار دی آئے او چوک حسین وانی Yeah.
ترجمة نانسي.